أدلي كريم بيدي بايدا أدلي كريم تدر تدر كمر هتي سيدة الله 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 بڑی مہربانی سے اللہ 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 بھائی جان توجہ بھائی جان حضور بڑی مہربانی سے تو دیو بغیر چھ جلدی جلدی جناب دے حوالے پہ کرن اللہ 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 بابل دعا فرما بابو ہو گیا حیاتیوں میں سیدہ دادا
ہر بندے نو جے چنگا وی نہیں لگدا کنہان بندے اندر وٹ مروڑ پوندا اے جنہاں نو وٹ مروڑ پوندا اے گل انہاں دے نال کرن لگا اللہ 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 تے کعبہ لا